آکھن تے مجبور ماں دا گستاخ نسلی سور اودے نسل وچ شک ضرور لا جوڑی بنائی کمال دی اما فاطمہ تے کرار دی وجنو در دے نگ پیار سی سونا پیدی بیڑا پارو سی دو محمد یقیدہ بناون دے دل میرا ٹھار جاندے ہویاں نے جیڑیاں وی کربل دی ریتی اتے کربل دی ریتی اتے اونا دلاوتانو ساٹا سلام ہوئے حسین صبران دا غاوی گھاری حسین سونا قرآن دا کاری اس جمل وچوں آپ دی مہنگ آوے اس چمن جیا بھی کوئی نہیں ابو بکر عمر جتھے لیٹے ہیں اس وطن جیا بھی کوئی نہیں تے جس دل وچ لگنے آلے محمد دی اس لگن جیا بھی کوئی نہیں جیویں حسین دیا نہیں دنیا وچ ایویں حسن جیا بھی کوئی نہیں مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کچھ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد کے اندر اس عظیم و شان پروگرام کے اندر مل بیٹھن دا موقع عطا فرمایا میری دعا ہے جن احباب نے اج دے اس پروگرام دا اہتمام انتظام فرمایا اللہ رب العالمین سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے میرے تو قبل خطیب ابن خطیب مبلغ اسلام حضرت مولانا حافظ محمد سلیمان شریف حافظہ اللہ تعالی بڑا جاندار شاندار خطاب فرما چکے حضرت مولانا حافظ محمد امین صاحب حافظہ اللہ انہاں دا بھی بیان تساں سماعت فرمایا دیگر علماء کرام قرآن کرام شعراء کرام تساں احباب نال مخاطب ہوئے اللہ رب العالمین سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میری تواڈی اج دی ملاقات دا اسباب بننے والے محترم حافظ محمد اقبال صاحب حافظہ اللہ تعالی اللہ انہاں دی محنت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے ذمہ بڑا اہم عنوان لگایا گیا میں انشاءاللہ کوشش کراں گا اپنی گفتگو دے دوران جو میرے ذمہ عنوان لگایا گیا اسی عنوان دے تحت ہی چند گزارشات کر سکا دعا کرنا اللہ رب العالمین شرح صدر فرمائے کتاب و سنت کے مطابق میں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے صحیح مسلم کی روایت ہے سیدنا حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ بیان کر دیں یہ نبی پاک علیہ السلام دے او صحابی نے کہ آپ علیہ السلام دی اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی جڑی اسلام لے آن دی ملاقات ہے وہ اس صحابی دے گھر دے اندر ہوئی اور اکثر مکہ المکرمہ دے ابتدائی دور دے اندر صحابہ اور نبی پاک علیہ السلام
انہاں دے گھر دے اندر جمع ہویا کرتے. فرماتے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے غدیر خم دے موقع تے ایک جگہ مکے مدینے دے درمیان جتے حجاج اپنے اپنے ملکاں نو روانہ ہوندے رستے جدا ہوندے ایتھے ایک تالاب سی. اس تالاب والی جگہ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک خطبہ ارشاد فرمایا. آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا انا تارکم فیکم ثقلین. فرمایا میرے صحابہ میں تواڈے اندر دو بھاری بدنی چیزاں چھوڑ کے جا رہے ہیں. اولہما کتاب اللہ، پہلے نمبر تے اللہ دی کتاب فیہ الہدی والنور، ایدے اندر ہدایت بھی ہے اور روشنی بھی ہے. انہوں مضبوطی نال پکڑ کے رکھنا ہے، ایدے تے عمل کرنا ہے. اور دوسرے نمبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا وا اہل بیتی، میرے اہل بیت دی محبت بھی دل کے اندر بٹھا کے رکھنی. ایک بات ذہن نشین رکھنا، قرآن پاک دی محبت اور اہل بیت دی محبت ضروری. جدے کوئی قرآن ہے او دے کوئی اہل بیت دی محبت ہے. جڑا قرآن تو محروم ہے اہل بیت دی محبت تو نہیں. بولو میں بڑی بڑی گل کی تھی جو سمجھ کے اندر آئے. جدے کوئی قرآن دی دولت ہے او دے کوئی اہل بیت دی محبت بھی موجود ہے. جدے کوئی قرآن کوئی نہیں او دے کوئی اہل بیت دی محبت بھی پاویں جننے مرضی وہ دعوے کر لے، جننے مرضی نعرے مار لے کہ میں اہل بیت دا بڑا دیوانہ، میں اہل بیت دا بڑی محبت کروانا، میں اہل بیت دا بڑا پروانہ، اگر او دے کوڑے قرآن کوئی نہیں تے او دے کوڑے اہل بیت دی محبت کوئی نہیں. کیونکہ اللہ دے قرآن نے ہی اہل بیت دی محبت رو بیان کیتا ہے. اور اللہ تعالیٰ نے اہل بیت کو بڑا مقام عطا کیتا ہے. اسے حدیث کے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں الا اذکرکم اللہ، میرے صحابہ میرے اہل بیت کے معاملے کے اندر اللہ دے کو ڈرتے رہنا. میرے امتیوں میرے اہل بیت کے معاملے کے اندر اللہ دے کو ڈرتے رہنا. میرے امتیوں میرے اہل بیت کے معاملے کے اندر اللہ دے کو ڈرتے رہنا. 3 مرتبہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے الفاظ بولے نے. اس واسطے اہل بیت کی محبت ہر مسلمان دے ایمان کا حصہ ہے. جس بندے دے دل کے اندر اہل بیت کا پیار نہیں وہ بے ایمان بندہ ہے. اہل بیت کا محبت کرنا ضروری ہے کیونکہ یہ ایسا گھرانا ہے جس گھرانے ورگا اللہ تعالیٰ نے گھرانا پوری کائنات کے اندر بنایا نہیں بنایا. لو میرے ذمہ عظمت اہل بیت شان اہل بیت کا عنوان لگایا گیا. کوشش کروں گا میں انشاءاللہ اپنے وقت کے اندر اسی حوالے چند گزارشات کر سکا. دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت کے مطابق میں حق سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے. اسی ماشاءاللہ جاگتے بیٹھے ہو، تھکے دے نہیں بیٹھے. بزرگ کٹ کے باقی سارے گوڑے چھڑ دیو ماشاءاللہ. بزرگ پاوے پگڑی رکھو باقی گوڑے چھڑ دیو. ذرا مجلس کا ماحول بناؤ، کوئی کانفرنس پروگرام درس قرآن سنن دا ماحول بناؤ. پریشان بیٹھے ہو ساری تھوڑی جی کو چلا دیو. آواز اندر تھوڑی جی کو ٹڑے، زیادہ ریپیٹنگ نہیں چلانی، جی کو چلانی تھوڑی جی تے آواز اندر جی کو ٹڑے ہوئی ختم کر دے. لو سنو اہل بیت کی عظمت اور اہل بیت کا پیار، اہل بیت کا مقام. حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کہہ دیجئے
لا اسألکم علیہ اجرا میرے امتیوں میں تواڈے کول کسی قسم دی اجرت دا تقاضا نہیں کردا درہم و دینار دا تقاضا نہیں کردا دنیا دی دولت دا تقاضا نہیں کردا بس اللہ دے کہنے تے ہی کون تقاضے الا المودۃ فی القربى فرمایا میرے قریبیاں نال پیار کرنے میرے قریبیاں دا احترام کرنے میرے قریبیاں نال محبت کرنی ہے کون نے نبی پاک نے السلام دے قریبی رسول اللہ دا قرآن دے امام دادا کر دیا جانا اللہ فرماتے نے یا نساء النبی لستن کاغد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول ویطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی واقمن الصلاۃ وآتین الزکاة وأطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے نبی دیو بیویو تہاڈا مقام عام عورتاں جیسا نہیں جدوں اہل بیت دا تذکرہ ہے تے سب تو پہلا نبی پاک دے اہل بیت دے اندر نبی پاک دیاں بیویاں نے کون نے آپ دے اہل بیت دے اندر پہلا نمبر کیتا ہے بیویاں تو بغیر بچے بولو اسی کسی نو بھیجیے نا کارڈ شادی دا تے اگر او دے بچیاں نو بلانا ہے نا ایسی لکھنے ہاں فلاں بما اہلو حیات ہے تے اللہ تعالی نے قرآن پاک کے اندر بھی دلائل دیتے ہیں کہ بیوی ہی بندے دی اہل بیت ہوندی ہے تے بیوی تو کہ بندے دی نسل چلدی ہے پہلے نمبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دے اندر آپ دیاں بیویاں نے تے صدقے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا بیویاں دا مقام کیے فرمایا یا نساء النبی لستن کاغد من النساء فرمایا اے نبی دیو بیویوں تہاڈا مقام عام عورتاں جیسا نہیں عام خواتین جیسا نہیں اللہ سونیا کی مقام نبی پاک دیاں بیویاں دا فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم فرمایا نبی پاک علیہ السلام مومناں نو جان تو زیادہ عزیز نے اور سونے دیاں بیویاں مومناں دیاں ماواں لگدیاں نے ایک باری تساں سارے لڑ کے گواہی پانی ہے نبی پاک دیاں بیویاں شادیاں جڑے ماما من دے بول کے گواہی پاؤ نبی پاک دیاں بیویاں شادیاں ماما لگ دیا دے اللہ اللہ میں قربان جاوانا ماما دی عظمت تو صدقے جاوانا ماما دے مقام تو ساڑیاں او ماما ایڈیاں شان والیاں ایڈیاں مقام والیاں رحمت کائنات سلام دا بستر کٹان والیاں میرے پیغمبر دے اکر کے اندر آن والیاں میرے پیغمبر دے نکاح کے اندر آن والیاں آئیے تھوڑا تعارف کرامت پڑھا امام دادا ہوئی اہل بیت دا میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے السلام دی عمر 25 سال ہوئے پہلا نکاح رحمت کائنات علیہ السلام نے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے نال کیتا میرے پیغمبر دے گھر دے اندر اما خدیجہ جدوں دلہن بن کے آئی نا پہلی رات حجرہ روسی دے اندر نبی پاک نے قدم رکھیا آپ فرماتے ہیں خدیجہ ہو سکتا ہے میرا تیرا نباہ نہ ہو سکے ہو سکتا ہے میرا تیرا گزارا نہ ہو سکے یہ اماں خدیجہ دیا کھانڈول پیاں تے رو کر کے کہندیاں نے بابو جی کیویں دیاں گلاں کر دے جے میں تے اللہ تعالی پڑھو تانوں دعاواں منگ منگ کے لے آئے کہ اللہ نے عطا کر دیتا ہے تیویں دیاں گلاں کیوں کر دیو میرے پیغمبر فرماتے نے خدیجہ تو دنیا دیاں دولتاں دے در پڑھ والی تو دنیا تے ناز و نخریاں دے در پڑھ والی تے میں دنیا دی
دیا دولتاں پسند نہیں کردا اما خدیجہ نے بڑا سونا جواب دیتا کہنے لگیاں سونےو میں کی کرنے دولتاں نو جنوں تسی مل گئے انہوں کائنات دیا دولتاں مل گئیاں جدے نصیباں دے در تسا آ گئے انہوں کائنات دیا دولتاں مل گئیاں پھر اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی تے اما خدیجہ دی جوڑی بڑھا دی تھی اس جوڑے نو اللہ نے بڑے سارے پاک لائے اما خدیجہ دے بدن دے دروں رحمت کائنات نے سلام اللہ پاک نے 4 بیٹیاں تے 3 بیٹے عطا فرمائے اللہ اکبر اللہ پاک نے ماں خدیجہ دے بدن میں 4 بیٹیاں تے 2 بیٹے عطا فرمائے ایک بیٹا سیدہ ماریا دے بدن میں اللہ پاک نے عطا کیتا رحمت کائنات نے سلام دی غم خار بیوی میرے پیغمبر دی وفادار بیوی تو آپ نے نکاح کے درائیاں سن اوہ اللہ دی قسم سیرت نکاح لکھ دے میں انہاں دے خیمے دیاں کنیاں بھی سونے دیاں یا کر دیاں سڑ پھر ایک وقت آیا میرے پیغمبر علیہ السلام نو شیب ابی طالب دی کاٹی کے در بند کر دیتا گیا اما خدیجہ نے دکھاں کے اندر پریشانیاں کے اندر میرے پیغمبر الوفا کر کے وقا دیتی ہے اور قیامت تک آن والیاں دا عورتاں دسے خامت تے اوکھا ویلا آڈے تے بیوی نو اندا کردار ادا کرنا چاہیے نبی پاک نے اس سلام دی غم خار بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ اللہ دی قسم اے شیب ابی طالب دی کاٹی دے در کھجوراں دیاں گٹھلیاں چوس چوس کر کے نبی پاک نال وفاواں کیتیاں نے ایک دن میرے پیغمبر نے منظر کی دیکھیا اما خدیجہ نے ہاتھ دے اندر کھجوراں دے پتے پکڑے ہوئے نے تے ایک جناب پتھر دا برتن دے اندر پانی ڈالے ایک کھجوراں دے پتے نگلن دی کوشش کر دیاں نے نگلے نہیں جاندے پانی دا گھٹ بھر کے کھجوراں دے پتے نکل کر کے کہہ دیا نے الحمدللہ اللہ تیرا شکر ہے میرے پیغمبر نے منظر دیکھیا تے اپنی سلام فرماتے نے ویکھ مالکا تیری بندی تیرے محبوب دی محبت کے اندر کس قدر دکھ برداشت کرم تے مجبور ہو گئی ہے آج کھجوراں دیاں گٹھلیاں چوس چوس کر کے کھجوراں دے پتے کھا کھا کر کے گزارا کر دی پئی ہے رب تعالی نے انہاں وفاواں دا مول پایا ہے حضرت ابو ہریرہ فرماتے ہیں ایک دن اما خدیجہ نے میرے پیغمبر واسطے کھانا تیار کیتا ہے ایسے کر کے ایک پیالے کے اندر لے کر کے چلیاں نے ایک گھروں ٹر پئیاں نے آسماناں تو جبریل امین ٹر پے ماں خدیجہ گلے تک نبی پاک دے کول نہیں پہنچیاں جبریل پہلے آ جاندے نے تے آ کے میرے پیغمبر نو کہندے نے سونےو خدیجہ دیاں پئیاں نے تواڈے واسطے کھانا لے کے آندیاں پئیاں نے سونےو جدوں خدیجہ تواڈے کول پہنچن انہاں نو میرا بھی سلام کہنا تے عرشاں والے رب دا بھی سلام کہنا کلا سلام ہی نہیں فرمایا فبشرھا بیت فی الجنہ فرمایا خدیجہ نو جنت محل دیاں خوش خبریاں بھی عطا کر دینا اللہ اکبر حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا چھڑ کے سجا چکے کو سبحان اللہ مینوں موضوع ایڈا لمبا دیتا گیا فجر تک نہ مکے کٹو گے انشاءاللہ فجر تک حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا اگلا جملہ بڑا کمال دے پھر سنانے دے تجھی میتر مل کے پڑھو حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا
فرمایا پڑھو نہ ذرا محبت رلتا کہ میں تنوں محبت کا جملہ سناواں حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا وہ پہلی وہی تے سونے نو جس دتیاں تسلیاں نے پہلی وعید سونے نو جس دتیاں تسلیاں نے پہلی وعید سونے نو جس دتیاں تسلیاں نے جبریل دے ہونٹاں تے اما جان دا نام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا رگون پاؤنا خاتون اول نو جنت دا پیغام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا اور میرے پاک محمد بھی وہ جنو پل پل یاد کرن میرے پاک محمد بھی جنو پل پل یاد کرنی میرے پاک محمد بھی جنو پل پل یاد کرنی خدیجات خدیجہ سی خدیجات خدیجہ سی اے ناسب شام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا اللہ اکبر اللہ کا قرآن کی اعلان کر رہے فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء اللہ تعالیٰ نے نبی پاک نے سلام دیا بیویاں دا بڑا مقام بڑھایا یہ میرے پیغمبر دے آخر بیت ویسے تے آپ دیا 11 یا 13 بیویاں نے میں ساریاں دا تذکرہ کران تے بات بڑی لمبی ہو جائے گی لیکن آؤ نبی پاک جی کو اور بیوی دا تذکرہ کر کے پھر بات اگے بڑھانے آؤ میرے بڑے پیروں مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے دوسرا نکاح حضرت سودا رضی اللہ تعالی عنہ نے کیتا تیسرا نکاح نبی پاک نے السلام نے اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ نے کیتا اے میرے پیغمبر دیو زوجہ محترمہ نے جڑیاں نبی پاک نوں بڑیاں پیاریاں نے اے میرے پیغمبر دیو بیوی ہے نبی پاک نے السلام بڑا پیار کریا کردے سن آپ دے صحابی بیان کر دینے ایک دن میں نبی پاک نے السلام نو پوچھیا سونے ہو تانوں سب تو زیادہ پیار کدے نالے سونے ہو سب تو زیادہ محبت کدے نالے تے میرے آقا فرماندے نے میرے پیارے صحابی سب تو پیاری مینوں میری عائشہ ہے سب تو زیادہ محبوب میں میری عائشہ رضی اللہ تعالی عنہ صحابی کہنے سونے مرداں وچوں سب تو زیادہ تانوں کون پیارے فرمایا عائشہ دا بابا ابو بکر رضی اللہ تعالی عنہ صدقے جاواں اما عائشہ رضی اللہ تعالی عنہ او عظیم عورت میں جنہاں نوں نبی پاک دا عقل بھی ملی ہے میرے پیغمبر دا بستر بھی ملی ہے رحمت کائنات علیہ السلام دی او پاک بیوی میں جنہ دے نکاح دا انتخاب زمین تے نہیں کیتا گیا بلکہ عرش برین تے کیتا گیا ہے ہم عائشہ بیان کر دیا نے رحمت کائنات علیہ السلام نے فرمایا آپ فرماتے ہیں عائشہ میرا تیرا نکاح ہونے تو پہلا جبریل امین 2-3 واری آئے تے سورت لے کے آئے میں کیا سونے ہو جبریل کدی سورت بقرہ لے کے آئے کدی سورہ آل عمران لے کے آئے کدی سورہ نساء لے کے آئے کدی سورہ مریم لے کے آئے کدی سورہ نور لے کے آئے کس سورت دی گل کر دیو فرمایا عائشہ جبریل میرے تیرے
نکاح تو پہلے آیا تے تیری صورت لے کے آیا اللہ ایک گل کرا کر سمجھو نا وہ جویں آسماناں تو جبریل قرآن دیاں سورتاں لے کے آیا جڑا قرآن پاک دیاں سورتاں نو مننے او مومن جڑا قرآن پاک دی ایک سورت دا بھی منکر ہے او بے ایمان ہے جویں قرآن پاک دی سورت دا منکر بے ایمان ہے ایویں اما عائشہ دی سورت دا منکر بھی گواہی پاؤ ذرا کون ہے صورتاں کون لے کے آیا اما عائشہ کی صورت کون لے کے آیا جبریل اللہ اکبر رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے فرمایا عائشہ جبریل آیا تے جنت دا ریشمی رومال لے کے آیا اس ریشمی رومال نو کھولیا گیا تے میں دیکھیا او دے اندر تیری صورت جبریل مینوں کہ میرے سونے قاضی زوجتک فی الدنیا والآخرہ فرمایا سونےو ایسا دنیا دے اندر بھی تواڈی بیوی ہے تے جنت دے اندر بھی تواڈی بیوی ہے صدقے جاواں قربان جاواں اما عائشہ دی فضیلت دے اندر بڑیاں ساریاں باتاں بیان کیتیاں جا سکدیاں نے ایک روایت سنانا چاہاں گا قرآن پاک دے تو مقام پڑھنا چاہاں گا مزید اگلے بیت دا تذکرہ کرنا چاہاں گا رحمت کائنات نے صلوات و سلام نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ نبی پاک دیاں پایا وقت 9 بیویاں تے آپ دیاں 11 یا 13 بیویاں میں سارے احترام کرنا سارے دی عزت کرنا سارے نو اپنی ماما مننا لیکن اما عائشہ دا خجرا کلا ماں عائشہ دا خجرا میرے پیغمبر نے فرمایا میرے منبر تو لے کے میرے خجرے تک میرے خجرے تو لے کے میرے منبر تک یہ اتنی جگہ ہے اللہ تعالی نے اس جگہ نو جنت دا ٹکڑا بڑا دیتا ہے اللہ کو اللہ پھر میں کہہ سکنا نا اما عائشہ خوش نصیب عورت نے جنہ نبی پاک واسطے آٹا بھی بنے تے جنت کے اندر بیٹھ کے میرے پیغمبر واسطے روٹیاں بھی پکائیاں نے تے جنت وچ بیٹھ کے میرے پیغمبر دے سر دے اندر تیل بھی لائے آپ دی زلفاں دے اندر کنگھی بھی کیتی ہے تے جنت کے اندر بیٹھ کے اللہ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ خیال کریا کر نبی پاک دے گھرانے دا عزت کریا کر نبی پاک دے گھرانے دا میں پہلے بھی کہہ چکیا جڑا قرآن نو من دے او اگلے بیت نو بھی او جدے دل دے اندر قرآن پاک دا پیار ہے او دے دل دے اندر ہی اگلے بیت دا پیار ہے محمد دے گھرانے دا حیا کرنا ضروری ہے اچھی کو سبحان اللہ کردا پیا پتہ نہیں کسے اور پیڑ تقریر ہو رہی ہے لگدا نہیں پیا لگدا پیٹرول مہنگا ہو گیا ہے تواڈے تے وی اثر ہوئے محمد دے گھرانے دا حیا کرنا ضروری ہے محمد دے گھرانے دا حیا کرنا فرض میں سمجھے تا ادا کرنا ضروری ہے فرض میں سمجھے تا ادا کرنا ضروری ہے جو اگلے بیت دا نوکر صحابہ نو صحابہ نو مندا ہے صحابہ نو مندا ہے او دے حق وچ تے ہتھ چا کے دعا کرنا ضروری ہے او دے حق وچ تے
گاتھی چاکے تو ہاتھ چکونا او دے حقی بچی تے گاتھی چاکے دعا کرنا ضروری ہے محمد دے گھرانے دا حیا کرنا ضروری ہے اور اما عائشہ دا حجرا جنت دا او ٹکڑائے اما عائشہ دا حجرا جنت دا او ٹکڑائے جنت دا او ٹکڑائے او دے وچ جیڑے لیٹے نے انہاں نال وفا کرنا ضروری ہے جاواں قربان جاواں ماں عائشہ رضی اللہ تعالیٰ دی عصمت اما عائشہ دا مقام بڑیاں ساریاں حدیثاں پڑھیاں جا سکدیاں نے ایک ناؤ ماں عائشہ دی طہارت بیان کراں ماں عائشہ دی پاکیزگی بیان کراں اے جڑیاں باتاں پڑھیاں نے اللہ تعالیٰ نے آل بیت دا تذکرہ کیتا فرمایا یا نساء النبی لستن کاغد من النساء ارتقیتن فلا تخدعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمن الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا ان آیات کے اندر 22ویں پارے دے پہلے صفحے تے اے جڑی آیت نمبر 2 تو لے کے 3 تک اللہ نے اگلے بیت دا تذکرہ کیتا ہے کدی قرآن پاک کھول لیا کر قرآن پاک دی آیتاں دا ترجمہ پڑھ لیا کر میں کہنا ہوں جڑا قرآن دا ترجمہ پڑھ لیندے اللہ دی قسم او دے بڑا کیتا توحید بھی آ جاندے اہل بیت دے صحابہ دی محبت بھی انہاں دے دلاں دے اندر پیدا ہو جاندی ہے او متبع سنت بھی بن جاتا ہے اللہ پاک نے اس ان آیات کے اندر اہل بیت کا تذکرہ کرن دے بعد فرمایا سی ارادہ کر لے نبی دے اہل بیت تو ہر قسم دی نجاست دے غلاظت کو دور کر دیتا دے انہاں نو پاک کر دیتا دے کمال دا پاک کرنا تے میرا ایمان ہے نبی پاک دا گھرانا سارے دا سارا پاک ہے سونے دا گھرانا سارے دا سارا ایک باری بول کے دسو سارے دا سارا آپ دیاں ساریاں بیویاں ہی پاک نے آپ دیاں ساریاں بیٹیاں ہی پاک نے آپ دے نواسے بھی پاک نے آپ دیاں نواسیاں بھی پاک نے میرے پیغمبر تے آل جعفر بھی پاک نے آل علی بھی پاک نے آل عقیل بھی پاک نے آل عباس بھی پاک نے لیکن میں نبی پاک علیہ السلام دیاں بیویاں دے دو ہم عائشہ دی طہارت کو بیان کرنا چاہنا سنیا دے کہ تو اتنی عظمت والی بیوی ہوئے کہ تو اتنی شان والی بیوی ہوئے میرے حاسدین تے پیدا ہوئی جایا کر دینے منافقین تے پیدا ہوئی جایا کر دینے اما عائشہ تے منافق نظام لگا دیتے تے مدینے نہ لوٹے آدھا دن گزر گئے رحمت کا الہی صلاۃ و سلام پریشان ہے ایڈ چل دے میرے پیغمبر مسجد نبی کے اندر آ گئے اللہ تو انہوں ہی لے دے نبی پاک اپنے یاران مخاطب ہوئے آپ فرماتے ہیں میرے صحابہ حدیث پاک دے فاتحوں نو سنا لگا آپ فرماتے ہیں میرے صحابہ میں نے میرے اگلے بیت دے بارے مشورہ دے ہونا ہم عائشہ دے بارے نبی پاک علیہ السلام پوچھتے ہیں نالے آپ مشورہ لیندے پہلے کہ نالے آپ فرماتے پہلے میں تے اپنے گھر والیاں دے اندر خیر تو علاوہ اور کوئی چیز دیکھی کوئی نہیں آپ نبی پاک گارنٹیاں بھی دیندے پہلے آپ نے مختلف صحابہ کو مشورے لے مختلف صحابہ نے مشورے دیتے چلتے
چلتے ہیں نبی پاک کی نظراں کے سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کو روکے جاؤ. آپ فرماتے ہیں عمر یار تم بولنا تیرا عائشہ دے بارے کی خیال ہے. حضرت عمر کہندے نے سونے ہو مینوں دسو نا ایسا نال نکاح اپنی مرضی نال کیتا جے یا رب دی مرضی نال کیتا ہے؟ عمر سونیا نکاح تے میں اللہ دے حکم نال کیتا ہے. عمر کہندے نے سونے ہو پھر میرا مشورہ ہے صدقہ نتقادا بختان عظیم. فرمایا سونے ہو میرا مشورہ ہے ایسا پاک ایسا بری ہے یہ لوگ لسان تلاشیاں کر دے پہلے حضرت عمر کا مشورہ لے کے میرے پیغمبر چل دے عائشہ دے کڑ گئے نا حدیث پاک دے مرام دے نبی پاک عائشہ دی چار پائی تے جا کے بیٹھ جاندے نے. عائشہ فرماندیاں نے رحمت کائنات مینوں مخاطب ہوئے. آپ فرماندے نے ایسا کوئی گل نہیں اگر کوئی غلطی ہوگی ہے انت منت بذنب فاستغفری من اللہ تعالی اللہ تعالی کو معافی مانگ لے اللہ معاف کروا دے. عائشہ دنیا میں سارا مدینہ گلاں کردا پیا سی اتنی تکلیف نہیں ہوئی جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان وچ جو جملے سنے نا میں اپنے بابا جان دے چہرے وال ویکھیا نا میں کیا بابا جی بولو نا کچھ بار میرے بارے بولو نا. حضرت ابوبکر کہتے ہیں عائشہ میں کی کہاں نبی پاک دے سامنے میں کی بولا. پھر اپنی امی جان ول ویکھیا نا تے ماں بھی کہندی ہے تیے میں تیرے بارے نبی پاک دے سامنے کی بولا. تے ماں عائشہ کہندی ہے جدوں میرے پاپا تے اماں نے گل کیتی نا میں اپنی گلاں اپنے رب نال ملا لیاں. تے پتہ کی کہندیاں نے فصبرن جمیل واللہ والمستعان ولا ما تصفون. اما عائشہ رضی اللہ تعالی عنہا نے اپنی آن والیاں روحانی بیٹیاں نوں دس دتا ہے دنیا تے رہندیاں دکھ آ جان تے صبر دا دم نہیں چھڈنا تے رب دا بوا نہیں چھڈنا. صبر دا دامن بھی نہیں چھڈنا تے رب دا دروازہ بھی نہیں چھڈنا. کسے تمیزانے کول جانا ہے کدھر جانا ہے کدے در تے آنا ہے اللہ دے در تے آنا کدے در تے آنا ہے اللہ دے در تے آنا ہے. ماں اہل بیت دا کیتا جے جو بھی منگنا ہے کدے کول منگنا ہے اللہ کول منگنا. حاجت روا کون ہے مشکل کشا کون ہے دنیا بندے لان والا کون ہے لیکھاں چ میک مارن والا کون ہے تیاں دین والا کون ہے پتر دین والا کون ہے صرف اللہ صرف اللہ. اما عائشہ نے کدا دروازہ کھڑکایا اللہ کا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ رضی اللہ عنہا فرماتی ہیں میرے غم دا عالم ہے کہ مینوں قدر تے یعقوب علیہ الصلوۃ والسلام دا نام ہی بھول جاندے. فرماتی ہیں میری کفیت تے قدر تے یوسف علیہ الصلوۃ والسلام دے باپ والی کفیت انما عشق بسی حزنی اللہ میں تے اپنا دکھڑا تے اپنا غم اپنے رب دے سامنے رکھنیاں. عائشہ فرماندیاں نے اوتھے نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرما دے میرے پیغمبر تے وحی دی کیفیت تاری ہو جاندی. اما جی فرماندیاں نے سخت سردی دا موسم ہی ہوندا میرے پیغمبر دی پیشانی تے پسینہ آ جاندا. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام وحی تو فارغ ہوئے نا آپ فرماتے ہیں عائشہ مبارک ہوئے اللہ نے تیری برات دے اندر قرآن نازل کر دیتا ہے. اللہ نے تیری برات دے اندر قرآن پاک نازل کر دیتے. اللہ فرماتے ہیں وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ.
آپ فرماندے نے سنے ہو کہ مشورہ زمین تے عمر نے دیتا ہے او کو فیصلہ میں آسمان کو نازل کر دیتا ہے بڑی ایشا پا کے لوگ بہتان بادیاں کر دے پہلے اللہ تعالی نے کلی ماں ایشا دی برات نازل کی تھی بلکہ رہتی دنیا تک ایک قانون بنا دیتے فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون اولئک مبرؤون اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم گندیاں عورتاں واسطے گندے مرد گندیاں مرداں واسطے گندیاں عورتاں پاک عورتاں واسطے پاک مرد تے پاک مرداں واسطے پاک عورتاں سونےو تسی وی پاک تے تہاڈی بیوی وی پاک تہاڈی بیوی وی پاک تے تسی وی پاک تے میں رب کہنا اولئک مبرؤون مما یقولون اے لوگ جنیاں وی گلاں کردے پہنے ایسا ساریاں گلاں تو بڑی ہے اللہ اکبر ماں ایسا تے زمین تے الزام لگے اللہ نے آسمان کو طہارت دے شکل دے اندر قرآن پاک دی آیتاں نازل کر دتیاں نے او مریم میں تھی تو ایسا ہے تیرا اونچا مقام ایسا بھائی بولے اونچی کو سبحان اللہ ایسا بھی عزت دی گالے عظمت دی گالے تو یا چوکے سینے دا زور لا کے کو سبحان اللہ وہ مریم میں تھی تو ایسا ہے تیرا اونچا مقام ایسا تیرا پاپا صدیق اکبر شوہر خیر الانام ایسا تو جتنی شان والی تھی بڑا اتنا گواہ بڑا اتنا گوایا صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا نبی کے گھر خدا لایا مقدر تیرے معاشا نبی کا تو نے سنگ پایا نبی کا تو نے سنگ پایا بلکہ میں نے یاد آئے وکیل زیادہ حضرت خطیب شیعہ قاری عبدالحفیظ فیصلہ آبادی رحمت اللہ علیہ وہ فرمایا کرتے سے اونچی عظمت گئے امی ایشادی جتنے قاری صاحب لیٹے نے اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے اللہ انہوں دی قبر و جنت دا پاک پڑھائے اونچی عظمت گئے امی ایشادی اونچی عظمت گئے امی ایشادی جڑی گر مومن دی ماں سے اونچی عظمت گئے امی ایشادی کتے تسی میں در مل کے پڑھو تے میں بھی پتہ لگے جنہیں بھی بیٹھے نے ماں دے روحانی بیٹے بیٹھے نے اونچی عظمت گئے امی ایشادی ایک باری پیار دل کو نامی ایشادی اونچی عظمت گئے امی ایشادی اللہ توڑیاں جوانیاں چھ برکت بروائے اوہ ایمان اما ایشا نو گاڑا کٹ جانی تھکڑا وہ بڑی امی دی عظمت دا ترانہ تے پڑھ کے بتا دینا ویڈیو پڑھ دی پئی ہے پتہ لگے 245 دن والے سارے کے سارے ماں ایشا دے روانی بیٹے بیٹھے نے اونچی عظمت گئے امی کی ہویا تواڈے ہتھاں دے اندر چٹے کوئی نہیں اپنے باپواں نوں چٹے پڑھا کے تے امی ایشا دی عزت تے عظمت دا جھنڈا لہرا دیو اونچی عظمت گئے امی ایشا دی اللہ جتنے کا ٹوٹنے ساری زندگی کسی دے محتاج نہ کری اونچی عظمت گئے امی ایشا دی
جڑی گر مومن دی مات سے اچھی عظمت گئے امی ہے شادی یا لکا یا محمد پیغام آیا یا لکا یا لکا یا لکا یا لکا یا لکا یا محمد پیغام آیا اپنی عائشہ تیرا بتا سلام آیا یا لکا یا محمد پیغام آیا امی عائشہ تیرا بتا سلام آیا تیری دی چادر دی جگمگ تیری دی چادر دی جگمگ پوری دنیا تے روشن سے سے اونچی عظمت گئے امی عائشہ اور سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون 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 اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم سورہ نور دی جدوی تلاوت ہوئے اپنی عائشہ دی روشن صداقت ہوئے آر کاری جگ دے اندر اما عائشہ دمت کا سرات سے اچھی عظمت گئے امی اچھی عظمت گئے امی عائشہ دی بلکہ میری کمت کوڑے ایمان مطالعہ کراؤں ابو بکر صدیق دی تھی زوجائے پاک نبی ابو بکر صدیق دی تھی زوجائے پاک نبی اما عائشہ تو صدیقہ چھوڑے دی پاک رفیقہ اما عائشہ تو صدیقہ چھوڑے دی پاک رفیقہ رب بابا شان دیتی ہے ابو بکر صدیق دیتی ہے ابو بکر صدیق دیتی ہے زوجائے پاک نبی ہے اگلا جملہ بڑا کمال دا سناوا برداشت کرو گے ساتھ بھی دو گے اور دیتی عظمت سورہ نور وڈی عظمت سورہ نور دل آکھن تے مجبور ماں دا گستاخ نسلی سور او دے نسب وچ شک ضرور او دی ماں 420 سچی گل میں سچ دس دیتی ہے ابو بکر صدیق دیتی ہے زوجائے پاک نبی ہے اللہ نام قربان جوان میں شادی عظمت اللہ دی قسمیں کرنو حدیثاں قرآن پاک دیا تمام شادی عظمت بیان کر یعنی اہل بیت دو ہستیاں دا تذکرہ کر چکے آؤ اما خدیجہ رضی اللہ عنہا اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا اللہ جتے ساڈیاں ماواں لیٹیاں نے انہاں دیاں قبراں تے کوڑ رحمتاں دا نزول فرما
آئیے بس دو تین حدیثاں اور سنانے گے اپنی بات اختتام لے کے جان گے نبی پاک دیاں بیویاں تے دو خصیاں دا تذکرہ آؤ اگے چلیے نبی پاک نے اسلام دے اگلے بیت دے اندر دو تین ہستیاں اور نے جنہاں دا تذکرہ کرنا ہے ویسے تے جتنے بھی نبی پاک دے اگلے بیت دے فرد سارے عظمت والے سارے شان والے آپ دیاں چار بیٹیاں چارے مقام والیاں چارے شان والیاں سب تو چھوٹی بیٹی انہاں نو سیدہ فاطمہ رضی اللہ تعالی کیا جاندے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنی اس بیٹی تے اپنے دو نواسیاں دی ایک حدیث کے اندر فضیلت بیان کی ہے سننا حدیث پاک میرے بڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام فرماتے ہیں میرے ساتھ آسمان نہ تو ایک فرشتہ ہے کہ آج تو پہلا کبھی بھی نہیں آیا اللہ تعالیٰ کو اجازت لے کے آئے میرے واسطے سلام لے کے آئے تیرا بڑا پیغام لے کے آئے اس فرشتے نے آگے دسیا سونے ہو میں انا فاطمہ تا سیدہ تو نساء الجنہ اللہ تعالی نے تواڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی او شرف کی بیٹی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی او نیک دے پارسا بیٹی جنوں اللہ تعالی نے شان عطا کی دیاں یہ جنتی عورتاں دی سردار بنا دیتا یہ عظمت والی بیٹی ہے جس بارے نبوت والی زبان میں فرمایا ان فاطمہ بذات منی من اتاغا فقد ہدانی فاطمہ میرے جگر دا ٹکڑے جنہیں فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا نعرہ تکبیر نعرہ تکبیر شان صحابہ حضرت مولانا قاری احمد انصاری صاحب صدقے جاواں قربان جاویں او میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بیٹی ہے جنہیں نبی پاک نے بڑے لاڈ کیتے تیاں نبی پاک کو ساریاں پیاریاں لیکن نبی پاک سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے بڑے لاڈ کریا کردے اللہ دی قسم حدیث پاک کے اندر آندے بیٹی ملوات دے آندی تے آپ استقبال واسطے کھڑے ہو جاندے بیٹی نو میں کیا فرماتے مرحبا ابنتی میری بیٹی جی آیا نو میری بیٹی خوش آمدید آپ ملوات جاندے تے بیٹی باپ دے استقبال واسطے کھڑی ہو جاتی اے باپ بیٹی لڑ کے بیٹھیا کر دے میرے پیغمبر محبت اظہار کریا کر دے میرے پیغمبر پیار اظہار کریا کر دے اے او میرے پیغمبر دی بیٹی ہے جنہیں اپنے پاپا نال بڑیاں وفاواں کیتیاں نے جنہیں اپنے پاپا نال بڑیاں محبتاں کیتیاں نے اللہ حدیث پاک کے اندر آندے جدوں نبی پاک نے صلوات و سلام کعبۃ اللہ دے اندر نماز ادا کرتے پیسن تے جناب اے مکے دے مشرکاں نے نبی پاک نے صلوات و سلام دے کندھیاں تے لیا کے گدی اجڑی چھوڑ دتی ہے اللہ کو اللہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ پتہ چلیا نا اپنے پاپا جان دے کندھیاں تو آ کے اجڑی اتاری ہے تے کائنات دے لوگوں میں دنیا دی کوئی بیٹی ایسی نہیں جڑی اپنے باپ دا دکھ ویکھ سکے باپ دے پیر دے اندر کنڈا لگ دے تے اللہ دی قسم تیاں دے کلیجے اندر سٹ لگ دی ہے باپ پریشان ہوندا ہے تے بیٹیاں پریشان ہو جاندیاں نے بیٹیاں پریشان ہون تے باپ پریشان ہو جاندے نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اس بیٹی نے جوانی تے قدم رکھیا نا تے رحمت دے کائنات نے صلی اللہ علیہ وسلم دے کولے حضرت ابو بکر رشتہ لے کے آئے آپ فرماتے ہیں ابو بکر میں اللہ دے فیصلے دے انتظار کردا پیا عمر آئے آپ نے کوئی جواب دیتا ابو بکر عمر رل کے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کول گیا کہتے نے علی نبی دی بیٹی جوان ہے جان نبی پاک کول بیٹا بیٹی دا رشتہ طلب کر لے آپ چلتے چلتے آپ دی مجلس کے اندر آئے حضرت علی خاموشیاں لا کے بیٹھ جاتے نے گل کوئی نہیں کرتے حیا دی وجہ کر کے میرے پیغمبر فرماتے ہیں علی انج لگدا ہے جویں محمد دی بیٹی دا حق منگن واسطے آئے محمد دی بیٹی دا حق منگن واسطے بھی سنیا آپ فرماتے ہیں علی دا
ذرا رک جا میں اپنی بیٹی نال مشورہ کر لواں آپ اٹھے نے سیدہ فاطمہ رضی اللہ عنہا دے کول گئے نے آپ فرماتے نے بیٹی میں تیرا نکاح علی دے نال کرنا چاہنا تے یہ گل یاد رکھی میں تیرا رشتہ علی دے نال علی دیاں دولتاں ویکھ کے نہیں کردا پیا علی دا دین تے دا تقوی ویکھ کے کردا پیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے قیامت تک آنے والے ہر باپ تے ہر ماں نوں گل سمجھا دتی ہے تیاں ویاڑیاں نے تے کوٹھیاں ویکھ کے نہیں ویاڑیاں تیاں ویاڑیاں نے تے بغلے تے جداداں تے مربے تے پناہے تے ڈالر تے پاؤنڈ تے ریال ویکھ کے نہیں ویاڑیاں تیاں تے رشتے کرنے نے تے دین ویکھ کے کرنے نے تیاں تے رشتے کرنے نے تے ایمان ویکھ کے تے تقوی ویکھ کے کرنے ماں تیرے نال غصہ نہ کرنا اج او انتخاب جڑا ساڈے نبی دا سی اج مسلماناں دا انتخاب رہیا اگر ساڈا او انتخاب ہوندا تے ساڈے گھراں دے اندر اج قاری قرآن ہوندے اگر ساڈا او انتخاب ہوندا تے ساڈے گھراں دے اندر اج نمازی ہوندے اگر ساڈا انتخاب ہوندا تے ساڈے گھراں دے اندر اج حیادار بیٹیاں ہوندیاں ساڈا انتخاب رہیا سکی بھتیجی پردے دی پابند ہے لیکن چاچا غریب ہے تے اے بیٹا اے دا جناب تائے دا بیٹا بڑا امیر ترین ہے سکا تایا بھتیجی دا رشتہ لین واسطے تیار کوئی نہیں کیونکہ دا بھرا غریب ہے انتخاب دین رہا نہیں رہا ساڈیاں نسلاں دے اندر دین مکدا جا رہا میرے بھائی تسی بڑے اہتمام نال پروگرام کرایا میں انہاں جواناں واسطے دعا کرنا اللہ رزق وچ برکت فرمائے اللہ جوانیاں وچ برکت فرمائے اگر پروگرام دا درس قرآن دا درس دا کوئی فائدہ ہی نہ ہوئے پھر تقریراں کر کے چلا جانا تقریراں سن کے چلا جانا تے کی فائدہ خرچہ کرنا کی خیال ہے آج اللہ دے نال وعدہ کرو انشاءاللہ اپنے رشتے کرنے نے تے دین دی بنیاد تے کوئی انشاءاللہ کرو گے انشاءاللہ کوئی کوئی کاری صاحب دیندار تے نہ منڈے لب دے نہ کڑیاں لب دے نے اے دیندار منڈے کڑیاں کنا تیار کرنے سن بولو اسے ہی کرنے سن ہاں ایک وقت ہوندا سی کہ ساڈے گھراں اندر کوئی منڈا کوئی بچی میٹرک پاس لبدی سی ہن ہر گھر وچ میٹرک پاس موجود ہر گھر دے اندر بچی بھی بچہ بھی کم از کم میٹرک پڑھیا موجود انہوں کنے پڑھایا اسے ہی پڑھایا نا ماں باپ نہیں پڑھایا اگر ساڈا بیٹا بیٹی 10 جماعتاں پڑھ سکتا ہے تے قرآن پاک ترجمہ نہیں پڑھ سکتا اگر ساڈا بیٹا بیٹی بی اے تے ایف اے تے ایم فل کر سکتا ہے تے کیا ساڈا بیٹا بیٹی قرآن پاک یاد نہیں سی کر سکتا نبی پاک دی حدیثاں نہیں سی پڑھ سکتا پڑھ سکتے سی پر ساڈی ترجیح دنیا بڑھ گئی دین ترجیح رہی نہیں رہی دنیا دی خوبصورت عورت دنیا دی سب تو عزت دار عورت دنیا دے سب تو بڑے گھرانے دی عورت تے نبی پاک نے انتخاب کی کیتا دین کی انتخاب کیتا دین تے تقوی اللہ اکبر اللہ او دی وجہ کیا ہے او دی بھی کچھ بنیاد ہے او دی بھی کچھ ایک گل سمجھو پھر میں باہر تک تھک دے نہیں گئے یہ تھک گئے تے تقریر مکا دینے دوبارہ پھر تو شروع کرتا پکی گل ہے دیکھ لیا جی میں زبردستی تبلیغ دا قائل نہیں جڑی اتوں دی لنگ جائے ایدے پیچھے بھی ایک بنیاد ہے اما خدیجہ دا تے میرے پیغمبر دا رشتہ کس بنیاد پہ ہوا کردار دی بنیاد اما خدیجہ وال مکے دے بڑے بڑے چودھریاں تے سرداراں نکاح دا پیغام بھیجیا ماں خدیجہ نے سارے دے نکاح دے پیغام رد کر دیتے جو نبی پاک دی سیرت تے کردار دا پتہ چلے اما خدیجہ نے خود نبی پاک کا نکاح دا پیغام بھیجا اللہ تعالی نے کو بیٹی کی عطا کی تھی سیدہ فاطمہ رضی اللہ تعالی تے نبی پاک نے اپنی بیٹی واسطے کس رشتے کا انتخاب کیتا دین اور تقوی والے رشتے دا اللہ اکبر تے رشتہ بھی ہو صدقے جاواں رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے اس رشتے کے بارے خود اپنی زبان نبوت وچ اعلان فرمایا. آپ فرماتے ہیں من قلت مولا فعلی مولا, جڑا میرے نال پیار کر دے انہوں چاہیے علی نال پیار کرے. آپ فرماتے ہیں علی تیرے نال پیار کرنے والا مومن ہوئے گا, تیرے نال بغض رکھنے والا منافق ہوئے گا. آپ فرماتے ہیں علی تیرا میرے ہاں مقام ہے جنہیں قدر تے موسیٰ دے ہاں قدر تے خارون دا مقام ہے. لیکن اللہ لا نبی آبادی, علی میرے بعد نبی کوئی نہیں آ سکتا. سیدنا علی رضی اللہ عنہ نبی پاک نے صلوات و سلام نے بیٹی واسطے انتخاب کیتا. اللہ کو اللہ حضرت علی رضی اللہ عنہ اللہ جوڑی بڑائی کمال دی, اما فاطمہ تے قرار دی. اللہ جوڑی بڑائی کمال دی, اما فاطمہ تے قرار دی. حسن و حسین دی جیڑی مائے پاک محمد دی, جو نئی ریس گھرانے بے مثال دی. اللہ جوڑی بڑائی کمال دی. اللہ میں قربان جاواں کون سیدنا علی رضی اللہ عنہ, کون سیدہ فاطمہ رضی اللہ عنہ. دنیا دی خوبصورت جوڑی, دنیا دا خوبصورت اللہ دی قسم قبل, دنیا دا خوبصورت جوڑا. اللہ کو اقبل علی پاک دا مقام پڑھ بیان کراتے اپنی جگہ تے بلند, سیدہ فاطمہ دا مقام بیان کراتے اپنی جگہ تے بلند. لیکن میں کئی گھنٹیاں دی تقریر کے ایک جملے کے اندر تو سنانا چاہنا کنا نال قدر تے فاطمہ دا رشتہ ہون لگے. اتنا سونے کی علی مولا دا دل میرا ٹھار جاندے, جنہ دا دل ٹھریا ذرا کو سبحان اللہ. ایک گل یاد رکھیا جی اگلے حدیث جویں اماں عائشہ دا احترام کر دے اوویں اماں خدیجہ دا بھی احترام کر دے, جویں اماں عائشہ دا احترام کر دے اوویں حسن و حسین دا بھی احترام کر دے, جویں حضرت ابو بکر نال پیار کر دے اوویں حضرت علی نال بھی پیار کر دے. اتنا سونے کی علی مولا دا دل میرا ٹھار جاندے, جنوں مندا میں پیر آکھاں سچ آکھدے آکھدوی آکھاں, جڑا کافراں نوں تڑپاندے تے دل میرا ٹھار جاندے. نہ سن کے علی مولا دا تے دل میرا ٹھار جاندے. او اندے دا یار مزاج بڑا ہے کرنو سر دا تاج بڑا, منکر میری سڑ جاندے تے دل میرا ٹھار جاندے. تے جنوں دے درد نال پیار سی سو رب دی بیڑا پارو سی, اور جنوں دے درد نال پیار سی سو رب دی بیڑا پارو سی. دونوں محمد عقیدہ بناون دے دل میرا ٹھار جاندے. صدقے جاواں نبی پاک نے صلوات و سلام نے حضرت علی دا تذکرہ فرمایا تے سیدہ فاطمہ خاموش ہو گیا. سیدہ فاطمہ دی خاموشی رضامندی میرے پیغمبر نے حضرت علی کا نکاح کر دیا, جوڑا بن گیا. یہ بڑا خوبصورت جوڑا, بڑا سونا جوڑا. دو حدیثاں رہ گئیں نے میں بیان کر کے انشاءاللہ بات ختم کر دینی ہے. اس جوڑے دے اندر بھی بات دفعہ معاملات بن جاندے سن. بول بلارا ہو جاندے. اس جوڑے نالوں سونا جوڑا اللہ دی قسم علی پاک دی تربیت بھی نبی پاک نے کی ہے تے بی بی زہرا پاک دی تربیت بھی نبی پاک نے کی. گھرانے دے اندر بھی کمی کوئی نہیں تے تربیت دے اندر بھی کمی کوئی نہیں. لیکن میاں بیوی دے اندر جھگڑا ہو جاتا ہے, کوئی بڑی گل ہے نہیں. بخاری پاک دی حدیث ہے حضرت سہل بن سعد رضی اللہ عنہ بیان کرتے ہیں کہ نبی پاک دوپہر ویلے حضرت فاطمہ دے گھر گئے تے ویکھیا حضرت علی رضی اللہ عنہ گھر موجود نہیں سن. آپ فرمانے کہ بیٹا علی نظر نہیں آ رہے, کیونکہ نبی پاک کو محبت بڑی سی حضرت علی نال.
حضرت علی نظر نہیں سی آتے تھے آپ بے قرار ہو جاتے تھے آپ پریشان ہو جاتے کہنے کیا بابا جی آج میری تے علی نہ کسی معاملے کے اندر لڑائی ہو گئی ہے تے علی میرے نال ناراض ہو کے گھروں چلے گئے علی ناراض ہو کے گھروں چلے گئے ایک اور بھی گل سمجھا حضرت علی نے فاطمہ نو گھروں بھیجیا نہیں ساڈے گھر لڑائی ہو جائے جی کہنے چل میرے گھروں نکل گیا اللہ اکبر یہ بڑے بڑے دکھ دی گل ہے بیٹی جوان ہوئی باپ نے بڑے چاول نکاح کر دیتا جو رخصتی کی تھی نا تے باپ سر تے ہاتھ پھیر کے نہ کہندا تیے جا اپنے گھر چلی جا اللہ تینوں تیرے گھر دیاں خوشیاں نصیب کرے دعا کرو ہاں اللہ ہر بیٹی کو اپنے گھر دیاں خوشیاں نصیب فرمائے آمین اچھا باپ نے پورے اہتمام نال وہ 15-20 لاکھ روپیہ یا جتنی بھی اللہ نے حیثیت دیتی خرچ کر کے بیٹی نو اپنے گھر ٹوریا تے جدے نال ٹورے وہ جدوں بھی لڑے تے کبے چل اپنے گھر تے اس بیٹی دے دل تے کی گزرتی ہوئے گی تے بابا نے بھی گھروں بھیج دیتا تے اج دے نال ٹورے وہ بھی یہ ہوئی دھمکی لا رہا کہ چل اپنے گھر اے رو کے کہندی تے ہوے گی اللہ سونیا کو میرا گھر کی دس دے میں کیڑے گھر جاواں میں کیڑے گھر نوں ویکھاں تے کیڑے گھر دا دروازہ کھڑکاواں او جوانو اللہ دی قسمیں اے دھیاں دے حوصلے نے بیٹیاں دے حوصلے نے لیکن صدقے جاواں علی پاک دی تربیت تو حضرت علی ناراض ہو کے گھروں چلے گئے نے پر سیدہ پاک نوں کچھ کیا نہیں کیا تے میرے پیغمبر نے بھی نہیں کیا فاطمہ وہ کون ہوندا تے نہ لڑن والا میں پوری کائنات دا ایمان سردار نبی دی سردار بیٹی تے تینوں علی پاک لڑے کیویں ہو سکتا نا میرے پیغمبر نے دھیاں وسان دا طریقہ بھی دس دیتا ہے نبی پاک نے بیٹیاں وسان دا طریقہ بھی اللہ بیٹیاں نو اپنے گھراں دے سکھ عطا فرمائے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے اپنے صحابی نو بلایا آپ فرماتے ہیں جا پیارے علی پاک دا تذکرہ علی پاک دا خبر لے کے آ کتھے نے چل دے صحابی کہنا ویکھیا حضرت علی مسجد نبی دے اندر لیٹے نے تے نبی پاک نے صلوات و سلام دعا کے کہنے سنیو علی تے مسجد نبی دے اندر لیٹے نے میرے پیغمبر یہ صلوات و سلام نے نہیں کیا علی نو گھر بلا لیو بلکہ نبی پاک خود کہہ رہے مسجد نبی کے اندر آپ خالی زمین تے بیٹھ گئے حضرت علی رضی اللہ عنہ دے جسم تے مٹی لگی ہے میرے پیغمبر یہ صلوات و سلام اپنے ہاتھ نال نالے مٹی صاف کر دے پہلے تے نالے فرماندے نے قم یا ابا تراب اٹھنا مٹی دے باپ اٹھنا حضرت علی اٹھ پہ گھر لے کے آئے دوسری روایت ابو داؤد دی میرے پیغمبر صلوات و سلام فرماندے نے ایک دن نبی پاک نے صلوات و سلام تیز قدماں دے نال حضرت علی و فاطمہ رضی اللہ عنہما دے گھر دے اندر داخل ہوئے نا تے آپ بڑے جلدی تے پریشانی دے عالم دے اندر سن تے کچھ دیر بعد نبی پاک انہاں دے گھروں نکلے نا تے آپ دے چہرے تے مسکراہٹ سی صحابہ کہندے سونے ہو جدوں گئے سو بڑے پریشان گئے سو جدوں واپس آئے ہو تے بڑے خوش نظر آ رہے ہو آپ فرماتے ہیں میں دنیا دے بہترین جوڑے دی آپس کے اندر صلح کروا کے آیا ہوں میرے تو پتا چل رہے بیٹی تے دماد لڑ پین تے انہاں دی صلح کرا دینی چاہیے نبی پاک دی سنت ہے ایڈا سونا جوڑا اس جوڑے نو اللہ نے پاک لائے 3 پتر عطا کیتے اللہ تعالی نے حضرت فاطمہ نو ایک دا نام حسن ہے ایک دا نام حسین ہے ایک دا نام محسن ہے محسن چھوٹی عمر کے اندر اللہ نو پیارے ہو گئے حضرت حسن بھی اللہ نے جوانیاں دتیاں حضرت حسین بھی اللہ نے جوانیاں دتیاں حسن پاک دا بڑا مقام حسین پاک دا بڑا مقام ایڈنی میں سیدہ فاطمہ رضی اللہ تعالی والی روایت پیش کی ہے اس روایت کے اندر نبی پاک نے صلوات و سلام نے فرمایا آسمان تو فرشتہ آئے اللہ کو اجازت لے کے آئے میرے واسطے سلام تے پیغام لے کے آئے میں دس کے گئے کہ ان فاطمہ تسجدہ نساء اہل الجنہ وان الحسن والحسین سجدہ شباب اہل الجنہ مینوں فرشتہ دس کے گیا سونےو
تواڈے قسم حسین جنتی جواناں دے سردار نے۔ ایک حدیث اندر حضرت حسین دے بارے حضرت حسن دے بارے نبی پاک نے فرمایا ان ابنی ھذا سید، اے میرا بیٹا سردار ہے۔ اللہ حضرت حسین دے بارے نبی پاک نے السلام نے فرمایا کسی نے دنیا تے چلتا پھردا جنتی ویکھنا ہوئے تے میرا حسین ویکھ لے۔ بس اینا جملے اپنی اپنی بات کو ختم کرنا چاہنا وا۔ جنتی شہزادیاں نو میرا سلام ہو دے۔ یہ تواڈا بھی سلام ہوئے تے اچھی کو سبحان اللہ۔ جنتی شہزادیاں نو ساڈا سلام ہوئے، سائیں دے نواسیاں نو ساڈا سلام ہوئے۔ ہویاں جیڑیاں وی کربل دی ریت اُتے، ہویاں جیڑیاں وی کربل دی ریت اُتے، کربل دی ریت اُتے اونا تلاوتاں نو ساڈا سلام ہوئے، اونا تلاوتاں نو ساڈا سلام ہوئے۔ تواڈا بھی ہوئے تے میرے کے پڑھو نا جنتی شہزادیاں نو ساڈا ساڈا سلام ہوئے۔ جنتی جاندی باری گونڈ پا دیو گواہی پاؤ، سارے صحابہ دے نوکر اگلے پیر دے نوکر بیٹھے نے۔ جنتی شہزادیاں نو ساڈا سلام ہوئے، سائیں دے نواسیاں نو ساڈا سلام ہوئے۔ اور دسیا جنہاں نے سانو زغرا دے گھر دا رتبہ، دسیا جنہاں نے سانو حیدر دے گھر دا رتبہ، حیدر دے گھر دا رتبہ، اونا صحابیاں نو ساڈا سلام ہوئے۔ جنتی شہزادیاں نو ساڈا سلام ہوئے۔ اور پاویں نہ لبیا پانی، پاویں نہ لبیا پانی، شکوا ذرا نہ کیتا، پاویں نہ لبیا پانی، شکوا ذرا نہ کیتا، شکوا ذرا نہ کیتا۔ کربل دے پیاسیاں نو ساڈا سلام ہوئے۔ جنتی پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن، انہاں دی رنگت تک تک کے کئی ہوندی دنیا پھیلے۔ دنیا تے تو پرنگ دینے جو میرے نبی دا چہرے، ایک پھل دا نام حسن یارو، تجھے پھل دا نام حسین رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی، ماں حسین دی سونے دی تھی اجے بھی پوچھنے حسین کی حسین کو تے نبی چپڑیا، حسین راگے نبی تے چلیا، اہل بیت دا
اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے حسین کیے حسین صبران دا غاب گھاری حسین سونا قرآن دا کاری حسین صبران دا غاب گھاری حسین سونا قرآن دا کاری سب کچھ لٹا کے سب کچھ لٹا کے آئے سب کچھ لٹا کے جس نہ کیتا سیئے اجے بھی پوچھ لیں حسین کیے اللہ فرماتے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا سارے دا سارا کرنا پاک ہے تے جڑا انہاں نوں پاک مندا ہے او ایماندار ہے جڑا انہاں نوں پاک نہیں مندا او ناپاک ہے نبی پاک دا سارا کرانا ہی ایک بار پاؤ سارا کرانا ہی پاک ہے اللہ رب العالمین انہاں پیاریاں نال پیار کرن دی توفیق عطا فرمائے نبی پاک دے اسے ایک اہل بیت دے ایک فرد دے بارے بھی دل وچ بغض آ گیا آپ نے قسم اٹھا کے فرمایا والذی نفسی بیدہ مینوں قسم اس رب دی جدے ہاتھ دے اندر محمد دی جان ہے فرمایا جڑے بندے دے دل دے اندر میرے اہل بیت دا بغض ہے او دا ٹھکانہ جہنم ہے نبی پاک دا فرمان ہے آپ دیاں بیویاں بھی آپ دے اہل بیت آپ دیاں بیٹیاں بھی آپ دے اہل بیت آپ دے نواسے نواسیاں آپ دے اہل بیت آل جعفر آل عباس آل عقیل آل علی سارے کا احترام ضروری ہے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین دوتے ہو گیا ہے تو ساری زندگی دے اندر برکت فرمائے پڑھیاں محبتاں قبول فرمائے بڑی اہم فرمائش ہے سن لو بھی ماشاءاللہ کو 5-10 منٹ لگ جانے ہیں بھائی شبیر صاحب کی فرمائش اللہ نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے بڑا سبق موز کلام ہے کہ صرف کلام دے چسکے دی حد تک نہ سنیو سبق بھی حاصل کریا کرو تو جیندیاں دے دکھ منڈیا کر نہیں ہسنا پچھوں تصویرانے تصویراں گلاں کر دیاں تو جیندیاں دے دکھ منڈیا کر نہیں ہسنا پچھوں تصویرانے اتھے تدبیراں دے چارے نہیں چل دے اور جتھے تیر وجن تقدیراں دے جدوں ساواں دی ڈوری ٹوٹ جانی اس جگ دی کہانی مک جانی تیرا سب کچھ ایتھے رہ جانا نہیں جانا نال جگیرانے تو جیندیاں دے دکھ منڈیا کر نہیں ہسنا پچھوں کاکھی اڑ دے لکھاں پتیاں دے اے پھر گنیر سنیدہ اے آؤندی دس دی سبنا نوں بڑھ جاندی کعب نیرے دا تے مالک قبری دا سوندے نے ڈر لگدا وس دے ڈیرے دا اٹھے تدبیراں دے چارے نہیں چلدے جتھے تیر وجے تقدیراں دا تمیم موت دی آن گوا وگی لوگ وس دے شہر ویران ہو گئے
نے سنیاں بیٹھ کرتے خالی بندیاں پاچ مکان ہو گئے جنہ باغاں دے گئے نے ٹر والی انہیں سکھ کے ڈھگراواں ہو گئے یارو پتر نہیں جنہ دے جہان اندر گمنا دے نام و نشان ہو گئے تو جیتیاں دے دکھ منڈیا کر نہیں ہسنا پچھوں تصویرانے کاک ککھاں دیاں کلیاں ریڑ کھلیاں چنے گچ گویلیاں ٹہندیاں نے آکھے سوکھے لنگ جاندے گلاں یاد سجڑاں دیاں رہندیاں نے جدوں موت نے آ کے پائے پھرے مہندیاں گتاں تے لگیاں رہندیاں نے وارث شاہ ماپیوں تو یاد آندے جدوں گل مصیبتاں پیندیاں نے جدوں گل مصیبتاں پیندیاں نے جڑے کہندے سی مراں گے نال تیرے اج انہاں وی باقیاں واریاں نے جڑے دل ترستے دن راتی اج انہاں وی باریاں ماریاں نے جدوں چمن وچ خدانے وال کھولے پنچھی اڑ کے مار اڈاریاں نے محمد بوٹیا مطلبی جگ سارا کلے اللہ دیاں سچیاں یاریاں نے تو جیتیاں دے دکھ منڈیا کر نہیں ہسنا پچھوں تصویراں نے مڑ مڑ تو نہیں اپڑیا کتھانو کتی من اپنا بھی تو لیا کر ہر وقت تے غاسے نہیں چنگے کدی کلیاں بیٹھ کے رو لیا کر سلا دے بیج کے نیکیاں دا کدی اس بیج نو بولیا کر مطلب گوے تے کھولنے کدی بن مطلب بھی کھولیا کر پھر بندے دی زندگی وانگ ڈورا پیچا موت دا لگیا ٹوٹ جانی روتے رہنا سجنا بیلیاں نے اے شکل نمانی لوگ جانی کہ لکھ گوڑیاں ناج دے پھر پاوے چوک گیستے دی پنچیاں چوک جانی وہ جدو زندگی دی پینی اے شام ویرا آس واپس آن دی مک جانی تو جیتیاں دے دکھ منڈیا کر نہیں ہسنا پچھوں تصویراں نے کوئی پڑھ گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پڑھیا ناد تے نخریاں وچی کوئی ریت گرم تے تھل چلیا کوئی بھول گیا مقصد آون دا کوئی کر کے مقصد دی گل چلیا اتغار کوئی یار مسافر گئے کوئی اج چلیا کوئی کل چلیا کر غور تو ہاتھ دیاں انگڑاں تے انہاں اندر فرق ضرور ہے اج پر کے ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور ہے کوئی تنگے کر دیا کپڑیاں تو کوئی کھا کھا مغرور ہے اس بات نو یاد رکھ تو ساجد ہے ہر ایک نے مرنا ضرور ہے تو جیتیاں دے دکھ منڈیا کر نہیں ہسنا پچھوں تصویراں نے کتوں ساواں دی ڈوری ٹوٹ جانی اس جگ دی کہانی مک جانی تیرا سب کچھ ایتھے رہ جانا روندے رہنا سجنا ویرانے توں جیتیاں دے دکھ منڈیا کر نہیں ہسنا پچھوں تصویرانے